ويسلنا الجنة كي كريا تنسل تاي چلا دے عبرنا الجنة كي كريا ويلتيا چالم چلا دے کی السلام علیکم ناظرین، میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشل. ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام میاں محمد بخش کا ہے جو سنائے گا میرے بابا جانی. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. تے دوجا بھکھا تسا اس کو کا فولنگن لگا تے کم ہویا بے وسا کوئی امیر تے کوئی غریب تے کچھ وزیروں جا او میرے پیچھے گر در ماں پے او دیس وطن چھڑیا او میرے پیچھے گر در ماں پے او دیس وطن چھڑیا او سونے نال نی پتل رل دا تے سرمے نال نہ کولے او کاماں دی کی قدر محمد او جتھے کوئل بولے او کاماں دی کی قدر محمد او جتھے کوئل بولے او مٹھا تے پھر وی بٹے کھاوے او صبر تیری دعوے خو محمد او نیکیاں کر دی جاوے دعویق محمد او نیکیاں کر دی جاوے
او کر کر بدیاں بڈا ہویا تے نکل گیا کبوتر او پھر بھی بدیوں باز نہ آیو او والا شخص دلیرا واوا شخص دلیرا او جس مہدی وچ رنگ نہ ہووے تے کیو دا فرلا قدر نہ ہوئے او لینی اتھے کی جانا او جتھے گیاں دی قدر نہ ہوئے او لینی اتھے کی جانا او اسلانا مجنے کی کریے تے نسل تائیں چل دے او بریانا مجنے کی کریے او الٹیاں چال چل دے کریے او الٹیاں چالاں چل دے جی ناظرین یہ تھا آج کا کلام امید کرتے ہیں آپ کو یہ کلام بہت زیادہ پسند آیا گا تو آج کے لیے اتنے تھینک یو سو مچ اللہ حافظ ناظرین